کس قدر کے بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے خدا جان دے اس دی عظمت سمجھ اس دی عظمت سمجھ کہ میں آسیا جیڑا نعلین ارشاد کے پا جان دے کس قدر کے بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے جس دی زلفان واللیل آنکھ خدا جس دی زلفان واللیل آنکھ خدا والقمر کے پیشانی دے مکبر سہا والقمر کے پیشانی دے مکبر سہا نعت خانہ خطیبہ نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں اس دی تعریف قرآن سنا چاڑ دے نعت خانہ خطیبہ دے بس وچ نہیں اس دی تعریف قرآن سنا چاڑ دے کس قدر کے بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے شاعر لکھتا ہے سید دربار عالی دی کیا بات ہے سید دربار عالی دی کیا بات ہے جتنے دلتی نہ ہوگا جتنے ذات ہے باب حبش چپکنا غلامہ بجے وہ باب حبش چپکنا غلامہ بجے اس مسافر چھت چھتے چڑھا جاتے وہ باب حبش چپکنا غلامہ بجے اس مسافر چھتے چڑھا جاتے وہ کس قدر کے بڑھایا حسین مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے سید یارا دی شان دستا بجا صحابہ والے بولیں گے صحابہ والے سید یارا دی شان دستا بجا کیوے آقا تے قربان دستا بجا بس نبی دے اشارے دیدے رو دیا بس نبی دے اشارے دیدے رو دیا پھر صحابی کے تڑمن لٹا جاڑ گئے بس نبی دے اشارے دیدے رو دیا پھر صحابی کا تڑمن